نے لوگ اللہ کریم انہاں سب نو خیر و برکت نصیب فرمائے۔ یار جڑی آواز ہٹتی پئی ہے نا، انہوں میرے خیال ایکو آدھے نے، یہ بند کر دیو، ایک آواز ہوئے، ایک انہوں سمجھتا ہوئے نا بھی ہوندی کی پئی ہے گل۔ گرامی قدر حضرات، اجے بھی ہے کسر، انہوں کیویں مطلب میں عرض کراں، وہ پتر آواز نہیں بند کرنی۔ میرے آکھن دا مطلب ہے جڑی رپیٹ ہوندی نا، دو باری آواز جڑی پچھو ہے جڑا پچھلا ہے، انہوں بند کر ایک آواز ہونی چاہیے، پتہ لگے تقریر کرنا دے چسکے واسطے نہیں ہوتی، سمجھ آنی چاہیے نا جی، سمجھ ہی نہ آوے تو فائدہ۔ اس واسطے میں گزارش کیتی ہے کہ یہ مہربانی کرو اکا بند کر کے دی آواز کھول دیو جناب۔ گرامی قدر حضرات، ایک حدیث شریف تو میں گفتگو دا آغاز کرے سا۔ حضور نبی رحمت شفیع امت صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے ارشاد فرمایا، من صلی علیہ مئتن، فرمایا جڑا بندہ میری ذات دے اتے 100 مرتبہ درود پاک پڑھے، کتب اللہ بین عینیہ، اللہ تعالیٰ او دیاں دعاں اکھیں دے درمیان، یعنی ایتھے متھے تے لکھ دیندا ہے براءۃ من النار و براءۃ من النفاق، کہ اے بندہ منافقت کولوں بھی آزاد ہے تے جہنم کولوں بھی آزاد ہے۔ 100 مرتبہ درود پاک پڑھن دی برکتاں زیادہ پڑھسو تے برکتاں بے شمار ہیں۔ اللہ کریم سانو سب نو عمل دی توفیق عطا فرمائے۔ جڑی میں آیت طیبہ پڑھی ہے اس دے اندر اللہ رب العزت نے ارشاد فرمایا، یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ، فرمایا اے ایمان آلیو مدد حاصل کرو نماز کولوں تے صبر کولوں، دو چیزاں دا ذکر فرمایا ہے۔ یہ دا تفسیری ترجمہ یہ بنتا ہے کہ جس ویلے تانوں کوئی مشکل آ پوے اس ویلے تسی نماز کولوں بھی مدد منگ سکتے ہو تے صبر کولوں بھی مدد منگ سکتے ہو، یہ سادہ جہی بات ہے۔ اللہ نے فرمایا ان اللہ مع الصابرین، میں صبر والیاں دے نال ہاں۔ پہلی بات قابل غور ہے، اللہ نے فرمایا کہ جدوں کوئی مشکل آوے تو تسی نماز اور صبر دے کولوں مدد منگ سکتے ہو۔ یہ تو امت دا ایک مسئلہ حل ہو جانا چاہیے، جڑے آدھے غیر اللہ کو مدد نہیں منگنی چاہیے، اللہ نو چاہیے یہ اللہ کہا میرے کو منگو، جو نماز بھی غیر اللہ ہے تے صبر بھی غیر اللہ ہے۔ اللہ نے ایک کوئی نہیں فرمایا، بلکہ خود اس نے آرڈر دیتا ہے کہ جس لئے مشکل آوے نماز کو لی مدد مانگ سکتے ہو تے صبر دے کو بھی مانگ سکتے ہو۔ اتنے ہون کئی یار لوگ جس لئے او چور نالو پانڈ کال ہی، یہ ساڑی ایک مثال مشہور ہے، چور نالو پانڈ اگو تے جاندی ہے نا جی، تو آدھے نے اے نہیں اتاری صاحب دا مطلب یہ کہ یہ نماز ہی سبب ہے اللہ دی بارگاہ چ بنن دا تے صبر ہی سبب ہے، لہٰذا یہ سبب دے کولو بندہ مدد حاصل کر سکتا ہے۔ میں کہ میرا چند یہ سبب دے کولو مدد بندہ لے سکتا ہے نا، تو سر تے قرآن رکھ کے دس اس کائنات دے وچ کوئی میرے نبی تو وڈا بھی سبب ہے رب دی بارگاہ جانا؟ سبحان اللہ کہہ سکتے ہو جڑے منہ گھٹی بیٹھے ہو؟ کوئی میرے محبوب تو وڈا سبب بھی ہے؟ یہ تو کوئی نہیں۔ تو میں کہ نماز سے صبر اے تے نبی دے وسیلے دے نال چیزاں ملیاں نا، تے جڑی شے نبی دے وسیلے دے نال ملے، میرا چند جی او دے کولو مدد جائز ہے نا منگنا، تے موڑ یا رسول اللہ مدد کہنا بھی جائز ہے۔ سمجھ آ رہی ہے نا جی؟ تو پھر اے میں امت تے شرک دے فتوے نہ لایا کر، تھوڑا جیا فتوے تھوڑے ونڈ، جو امت میں لوگوں پریشان ہے۔ سمجھ آ رہی ہے؟ اللہ نے خود فرمایا، ایسے مسئلہ سن لو، کسی بھی بزرگ ہستی کولوں اور کسی بھی چیز دے کولوں جس لئے تسی مدد منگنی ہے، جویں صحابی نے اہل بیت ہے، مولا علی پاکن، غوث پاکن، لجپال امام حسین پاکن، شیخین کریمین، کوئی بھی ہستی ہے، تسی جدو مدد طلب کرنی ہے نا، ساڑھے علماء بیٹھن میں غلط بولا تو فوراً میری اصلاح کی تھی جائے تاکہ میری وجہ تو عقیدہ نہ خراب ہوئے۔ یہ گال ٹھیک ہے، انہاں دی تائید شامل ہو جائے تو مور تسی ضرور بولنا ہے۔ جدوں بھی کسی بزرگ ہستی کو خدا سمجھ کے کوئی بندہ منگے گا کہ وہ کافر ہو جائے گا، فارغ ہو جائے گا، لیکن ساڑھی اہل سنت دا حسن ہے، اسی جدوں بھی منگیا ہے نا، ساڑھے نزدیک سب تو افضل ہے بندہ اللہ کو لو منگے۔ یاد رکھ لو، سب تو افضل ہے کہ بندہ اللہ کو لو منگے، لیکن اگر نبی ولی کو لو منگنا بھی پہ جاوے تو ایسا خدا سمجھ کے نہیں منگ دے، اے سمجھ کے منگنے آئے کہ رب انہوں دین دا اے اکے دین دے، بس اتنی۔ اور اگر اتنی بات ہوئے تو اے سارے فتوے شتوے مینٹ دے ویچ ہر شاید بھوک نکل جائے گی۔ اگر بندہ کسی چیز کسی دی مدد لین دے نال مشرک ہوندا ہے تو میرا چند جدو سیلاب ہوندا ہے تو مڑ ساریاں پارٹیاں لے مولوی چوکاں چ بہ جاندے ہیں، او جی سیلاب زدگان کی مدد کرو، تو میں کہ مشرک تو تم ہی ہویا کھلوتا ہے، مدد منگنی ہے تو رب کو مانگ، ساڈے کولو پنڈا بیٹھا ہے۔ آواز کمزوریں آ لی ہے، فرنٹ سیٹاں لے بولے سو تو کہیں اور بولے چڑھنا۔
سمجھ آتی پئی ہے؟ کھلا پننی ہونے تو مولوی ساڈے بوہے تے کھلوتا ہے، اس لیے اللہ کو مانگنا. آپ توجہ نہیں فرما رہے نا میری بات پر. بندے دے پتر بنو یار، کیوں امت دے اوتے ایویں شرک دے فتوے؟ تو بات جڑی میں عرض کردا پیا، کسے دے کول بھی تسی منگیا ہے، اگر خدا سمجھ کے نہیں منگیا، بھاویں وہ زندہ ہے بھاویں مردہ، تینوں ٹینشن ہی کوئی نہیں. تو یہ کہڑا خدا سمجھیا ہے؟ اللہ اللہ تے خیر صلاح. رہ گئے قبراں والے، تو میں آخر وہ تو کچھ نہیں دیندے، میں کہ تواڈے نہیں دیندے تے باہر کڈ کے آگ چلا. چاسی لیندر میں بڑے آئے نا ہے، چاسی لے میں آگ چلا. تینوں کہ آکھیا ہے؟ تینوں کوئی نہیں پتا. جڑے قبراں والے ہوندے نے، اگر وہ کچھ بھی نہیں کر سکتے تو سلام کا جواب تو دے ہی سکتے نا. میرے نبی نے فرمایا ہے نا، اگر قبر دے وچوں تسی کسی نوں نہیں ساتھ مار سکتے، کربلا دے وچ امام زین العابدین رضی اللہ تعالی عنہ آپ نے اپنے نانا جان نوں آکھیا نہیں، یا رحمت للعالمین ادرک لزین العابدین. آپ نے کیوں آواز بلند فرمایا؟ کیوں اور دور تو پکاریا ہے؟ اور یہ یا والا مسئلہ بھی حل ہو گیا ہے، قبر والا مسئلہ بھی حل ہو گیا ہے، ندا والا مسئلہ بھی حل ہو گیا ہے. لیکن حل ہو دونا جنوں عقل ہوے. نہیں توجہ فرما رہے آپ حضرات. تو میرے عزیز اس واسطے کوئی سمجھو یار. اور یار مینوں ویکھو نا، اے کیا روایتاں دے اندر کوئی نہیں ہے بارش نہیں ہو رہی مدینہ شریف دے وچ. سارے آگے حضرت اما عائشہ پاک دی گل، بارش نہیں دی ہوندی کی کریے؟ فرمایا نبی پاک دے جڑے روضہ انور دی چھت، اس ویلے اے سبز گنبد اس طرح نہیں سی، لیکن وہ کمرہ حجرہ ہے حضرت اما عائشہ پاک دا. سمجھ آ رہی ہے؟ پتہ چلا قبراں دے اوتے ایک حجرہ بنانا بڑی پرانی سنت ہے. وہ بزرگ ہے، بڑی پرانی سنت ہے. اما عائشہ پاک دے کول گئے، اما عائشہ پاک آ کے اچھا ہن انج ہے، فرمایا اتوں نہ ایک کڑی کڈو چا، اے دھوپ جدوں سیدھی قبر تے جاسی تے نبی پاک نوں پتہ لگ جاسی بھی میری امت بارش واسطے ترسدی پئی ہے. او وچوں دعا چکریشن بارش ہوسی، انہاں جو کڑی ہٹائی، دھوپ گئی تے نہیں آیا. علماء نے لکھے توجہ ہے کہ کوئی نہیں ہے؟ صرف سبحان اللہ کی رکھو. صرف ایک منٹ مجھے ٹائم دیو، ٹائم بہت تھوڑا ہے اور میں چاہنا کہ تمہیں دو چار گلاں سنا جاواں. یہ میرا عنوان نہیں جڑا میں تمہیں سنا رہا، یہ میرا عقیدہ جڑا سمجھا رہا. عنوان میرا ہو رہے وہ بھی میں تمہیں عرض کرنا، لیکن یہ مسئلہ ہے میں کہ آپ کی خدمت میں عرض کرا میرے بھائی. اصل اے مسئلہ ہے. اور ویسے بھی اگر شیخ محقق نوں پڑھیا جائے، شاہ ولی اللہ محدث دہلوی نوں پڑھیا جائے، اور جتنے ساڈے بزرگ اکابر علماء جنہاں دے اوتے تمام مکاتب فکر متفقن انہاں لکھیا ہے، وہ فرماندے نے اے جڑا یہ علم دا لٹ ہے نا، اے اونوں سمجھ نہیں جانا، اے اونوں سمجھ آنا جہدے وچ حلال دی ٹاکی لگی ہوئی ہوئی. سمجھ آ رہی ہے؟ کوئی نہیں جا رہی. اے اس لٹ نوں سمجھ نہیں جانا، کیونکہ وہ تو ٹکر ہی کسی اور شے دا کھاندا ہے نا. اے ذرا توجہ میں ادھر کرے تانوں مسئلہ سمجھاواں، میرے ال ویکھو ذرا. گرامی قدر حضرات، وہ فرماندے نے کہ جتنی دیر تائیں اللہ دا ولی زندہ رہے نا، وہ لوکاں دی مدد گھٹ کردا ہے اللہ دی عطا دے نال، تے جدوں فوت ہو جائے مڑ ہور زیادہ کردا ہے. انہاں سوال اٹھایا بھی کیوں زیادہ کردا ہے، وجہ کیا ہے؟ جواب سن لو. فرمایا شیر جتنی دیر پنجرے دے وچ کھلوتا ہے نا، وہ دھڑدا تے ہے، طاقت بھی ہے، لیکن اپنی طاقت جوہر نہیں دکھا سکدا. جوہر تاں بھی کھاندا ہے جس لیے جنگل کھلا وداوے مڑ کوئی ہل کے تے وکھاوے. فرمایا ولی دی جڑی روح ہوندی ہے جتنی دیر تک جسم دے پنجرے دے وچ ہے، وہ جوہر نہیں دکھاندا. جس لیے نکل جاوے تو یا غوث اعظم آگ صحیح اپڑنی آوے کی وقت. توجہ ہے کہ کوئی نہیں آپ حضرات؟ گرامی قدر حضرات، جڑی میں بات عرض کیتی ہے وہ سارا نقطہ اس لفظ دے نال سمجھ آنا ہے. اگر کسی کو خدا سمجھ کے منگسو تو مشرک ہو جاسو، ورنہ غیر اللہ کو مدد منگن دا کوئی کسی قسم دا اختلاف ہے نہیں. اے لوگ ایک ڈرامہ بنایا، اے ڈرامے دی ہوا ہے جڑی میں کر دیتی ہے، ہن آؤ اگے چلیے. فرمایا تسی مدد مانگ سکتے ہو نماز دے کولوں بھی تے صبر دے کولوں بھی. اگے میرے رب نے کہ فرمایا، یہ ساڈے سارے بیراواں واسطے مسئلہ ہے. جڑے جوان بیٹھو نا تانوں چھٹی کوئی نہیں تے دین دا ماں بڈھڑے نوں بھی چھٹی کوئی نہیں. یہ میں تانوں صحیح دسدا پیا نے. ہاں اے ذرا دھیان کریا ہے. فرمایا میں صبر والیاں دے نال ہاں. یار پڑھے لکھے لوگ بیٹھے ہو، ٹھیک ہے تسی مدرسے وچ نہیں گئے، تساں گردانہ سیگے نہیں پڑھے، وکھری گل ہے، لیکن یار اتنا تو سوچ رکھ دے ہو نا کہ اللہ نے فرمایا مدد منگیا ہے دو چیزاں کولوں، نماز سے صبر تے میں ہاں صبر والیاں دے نال. تے کیا خیال ہے اللہ نمازی دے نال کوئی نہیں؟ میں جو بیٹھا ہی دے مہمان تے آندے رہن کے میرے ال گل تے سنو نا میری. کیا خیال ہے بھائی اللہ تعالیٰ نمازی دے نال کوئی نہیں؟ یہ میرا سوال ہے. ہن دا جواب سنو جے سمجھ آ جاوے تا. گرامی قدر حضرات یہ دا جواب ہے ذرا دھیان دے نال سنیا ہے. کاش کے جملہ میری زبان تے آسان ہوئے تو تانوں جلدی سمجھ آوے.
अल्लाह ने नहीं फरमाया कि मैं नमाजी दे नाल कोई नहीं, फरमाया मैं सबर वाले दे नाल। मतलब क्या है? फरमाया सबर वाला नमाजी होवे ते अल्लाह ओदे नाल हुंदा, बेसबरे दे नाल नहीं हुंदा। समझ आ रही है आप रात नूं? अगर आ गई है तो जरा सोचो, आप जितने बैठे हैं सटे तो लैके आखिरी बंदे तक असा नमाज़ां ते पढ़ने हैं जिहड़ी अल्लाह दी तौफीक है। पहली ते गल है नमाज़ां सारियां पढ़ियां करो। मैं की आख्या? पहली गल है नमाज़ां सारियां 5 साडे उत्ते फर्ज ते पढ़नियां पवनियां। ठीक हो गया जी? पहली बात है। दूसरी बात है जे नमाज आप पढ़ ही लेने आए तो मुड़ की ख्याल है सानू ये जिहड़ी नमाज है ये पढ़न तो बाद सबर का मुजाहरा करना चाहिए, बेसबरी का मुजाहरा करना चाहिए। क्योंकि अल्लाह ने फरमाया मैं सबर वाले दे नाल हां। नमाजी सबर वाला होएगा तो अल्लाह उहदे नाल होएगा ना। असा नमाज़ां भी पढ़िए बेसबरी भी करिए तो फायदा। और इथों एक मैं नुकता समझावा, चुकी असी उस दी महफिल च बैठे हैं। अजकल दे कई विगड़े तिगड़े पीर जिहड़े ना, नाराज नहीं होना, विगड़े तिगड़े उन्होंने ना ड्रामा बनाया, ना दाढ़ी रखते ही ने, ना नमाज़ां पढ़ते ही ने, भंगी चरसी नशई बीबियां दे शौकीन, दांदा दे भजाऊ, कुत्तियां दे लड़ाऊ, जनाब कबड्डियां दे मैचां दे कराऊ, लकी रानी सर्कसां दे लवाऊ। ये जालिम साडे पीर बन के बह गए। साडे पीर होंदे अंदाता साहब वर्गे, हाजा साहब, ये साडे पीर। जदों दे जाहिल कौम साडे उत्ते मुसल्लत हुई है, इन्ना आके ड्रामे बद। कोई आदा मेरी नमाज मदीने होंदी है, कोई आदा है मौलवियां दा काम है, कोई आदा असीं नमाज कायम करने हैं, कोई आदा मैं उतरा पढ़ने आया। मैं क्या तेनू पा लवां लम्मे थल्ले ते तेनू मैं दसा तू वड्डा पीर है या करबला दा सैयद तेरे तो वड्डा पीर है? जिंदा बंदा बोले जरा रोटी खा के बैठा टुकर हलाल करो सारे जने। करबला दे सैयद ने नमाज नहीं छड़ी, उस पीर ने नहीं छड़ी, तू कौन है छड्डण वाला? तू केड़ी बला है कि तू साडे उत्ते मुसल्लत हो गया? कौन है तू? जिंदा बंदा बोले जिंदा बंदा। इन्हां दे सामने तुहानू सीना चौड़ा करना पेगा। बच्चे की तारोगे किधरों आया तू? पीर कहदे किहनू ने? जिहदी बंदा पैरवी करे ते जिहड़ा आप रसूल पाक दी पैरवी नहीं करदा पीर हो ही नहीं सकदा। तमाशे बनाए। हाँ कोई वड्डे घर जम पे है तेरा मतलब ये नहीं तू साडा पीर बन जा। ठीक है तू वड्डे घर जमया तेरा मुकद्दर है, पर पीर और पेशवा तां बनेगा जे वड्डियां दे नक्शे कदम ते चलेगा। ये तू नहीं चलेगा साडा पीर और पेशवा नहीं है, तू साडे वर्गा है। हुण ना बुलिया है, हुण ना बुलिया है। असी तो वो लोग है, यकीन करो असी निस्बत अल वेख के ते गड्डियां चुमना शुरू कर देने। मेरा पुत्र विच वेख्या कर, वो बैठा ही जिन्नू जम के मां ने भी नहीं चटिया जिन्नू तू चट्टी जाना है। कदी मां दे हाथ भी चुमे नहीं, प्यो दे भी चुमे नहीं, कभी रब दा कुरान भी चुमी नहीं। ये औकात है किनू चुमी जांदे? खुदा दा खौफ करो यार। मैं खुद पीरी मुरीदी दा कायल हां, तुहानू कोई नहीं पता मैं हजरत अत्तार दा मुरीद हां, मैं सैयदी अमीरी आले सुन्नत दा मुरीद हां, मदनी चैनल वाले मुर्शिद दा मुरीद हां। लेकिन पीर को चजदा ते होवे ना यार। एक ही जरा जम पे वो पीर बन गया। माजरत के साथ अपनी इस्लाह करे भाईजान। मौलवी दे घर जमण वाला मौलवी नहीं, डॉक्टर दे घर जमण वाला डॉक्टर नहीं है, सियासतदान दे घर जमण वाला सियासतदान नहीं है भाईजान, ते पीर दे घर जमण वाला पीर भी नहीं है। ओदी कोई क्राइटेरिया है, वो पूरा होएगा तो फिर बंदा पीर बन गया है। मैं जेड़ा जमदा है साहबजादा ते पता नहीं चांद पीर तो थल्ले गल ही कोई नहीं। इनू तल्ले लाओ, इस चानू ग्रहण लगी है, हटावा थोड़ी जाई। तमाशे बनाए ने सारिया ने जनाब। अपनी सलाह करो, इस इस्लाह तो बगैर गल नहीं बढ़नी। ये जब 2 नंबरां वेख के तो मिर्जा जेलम दा लाटा जा बाबे ते शाही कोई नहीं। मैं कही नांदी धूड़ असी पट लेने, पर तू तो साडे वड्डियां बाबियां नूं भी पै गया। पर उस मिर्जे वास्ते भी मेरा एक पैगाम है। अब मैं कहा तू तो निक्कू जिहा बच्चा गलूरा है कल दा, तेरी तो औकात ही कोई नहीं। तेरा एक वड्डा मिर्जा ही भी आया सी, ओ काना दज्जाल। तू मेरे बाबियां नूं गल्लां करना है? अब मेरे बाबियां ने तो वड्डा मिर्जा नहीं चलन दिता, तू तो शाही कोई नहीं है। पीर मेहर अली शाह साहब ने धूड़ कट के रख दी थी, जमाती अली शाह साहब ने धूड़ कट के रख दी थी। क्यों भी हजरत तू साडे बाबियां नूं पै गया, तेरे तो प्यो दे पल्ले असीं कुछ नहीं छड़िया। सदके जावा जेड़े चुप बैठे हो, सदके जावा है। ये तो शाही कोई नहीं, ये तो किसी का पालतू है। इन्हों तू ना कमरे च बने हुआ टुकर गत्ती रख दे भी भौकी रख, इसके पल्ले क्या है? पुत्र पेड़ च खलो के जिवें असां पारा देंदे पिया दे के लिखा तेनू दसां। गल्लां करनियां सौखियां, पेड़ च खलोना औखा। समझ आई है? हुसैनी बन, हुसैनी किरदार है मेरा चन्न।
لیکن جڑی میں بات عرض کرتا پیا وہ آج کل ڈرامے باز لوگ جڑے اس مسنت تے آ کے بیٹھ گئے نمازہ نہیں پڑھ دے ترابیاں نہیں پڑھ دے جمعہ نہیں پڑھ دے ہوئی نا نو قرآن نہیں آمدا سنا ہی نہ دے کرو ان پہلا سپارہ تینوں سنا جان تو گل ہوئی نا میں زبانی دی گل نہیں کر رہا میں دیکھ کے کہہ رہا نہ بولی ہوں نہ بولی ہوں نہ بولی ہے انہاں نو دعا تک نہیں منگنی آندی یا رب العالمین میں کہا آئے دی اوقات ہے بھی انہوں نحو دا پہلا قیدہ نہیں آمدا نہ بولو میں کسی دے منہ الویخ کے تقریر نہیں کرتا نہ میں کسی دے مشورے تے کرنا میں اعلیٰ حضرت دا غلام ہاں تو میں مسلک تے تقریر کرتا ہوں سمجھ آ رہی ہے نا اس بات نو سمجھ درخت بھی کھلوتا ہوئے کانٹ چھانٹ نہ ہوئے تو درخت ودا نہیں ہاں وہ سونا بھی لگ رہا ہے تو ودا بھی ہے ہی تے بندے دی بھی حجامت نہ ہوئے تے بندہ بھی 6 مہینے تو بعد جیم دا پوتر لگتا ہے یہ بھی حجامت ہونی چاہیے مسئلہ کالے تواڈی بھی ہونی چاہیے یہ تواڈی حجامت علمی حجامت ہو رہی ہے اپنے آپ کی اصلاح کرو بھائی جان اللہ دا نائن ہے اسا بڑے شرمندہ ہو گئے نہ لوکاں دے کولو ہن اسی کوئی نہیں ہونا ہاتھ کھڑا کر کے وعدہ کرو میں نہ ہن نہیں اسی ہونا سانو کامل تے اکمل بندے چاہیے سانو قرآن اور حدیث والے بندے چاہیے سانو پکے تے ٹھکے سننی چاہیے بس اللہ اللہ تے خیر چلا وہ پتہ کی یاد ہے او یار اے مولوی نمازاں پڑھتے رہے تو مولویاں دا کام ہے تو میں کہا تو سیکھیں بولی نا تو سیکھے ایسا تو مولوی ہو گیا تو سانو تو رد کر دیتا ہے تو نہیں مان تو سیکھے اگر لے کڑی گل ساڈی لین ہی ہو رہا ہے کہڑی تیرے پیو والی لین ہے کہڑی لین ہے تیری میں انداز آج تک میرے نبی نے ایک نماز چھڑی کوئی مائی دلال کھڑا ہو کے کرے دعویٰ میرے سامنے میرے نبی دی اہل بیت نے چھڑی ہے کوئی کر دعویٰ میرے نبی دے صحابہ نے چھڑی ہوئی گوڑیا تو آ گیا شراباں پی کے بنگاں پی کے تو کہنا میری لین ہو رہا ہے تیری میں لین بن کے تو دب نہ دیا گا ڈرامہ کی کر دینے اتو ڈرامہ کی کر دینے ادھر دیکھو ڈرامہ ہے ہوندا ہے سنو جزاک اللہ ڈرامہ ہے کر دینے او جی اے پڑھ دینے ایسا قیم کرنے ہیں امام حسین کربلا قیم کیوں نہیں کی تھی سمجھ آ رہی ہے آ جاؤ تو انو قیم دا مطلب بھی دسی جاما اللہ کر کے سمجھ آ جاوے اے علماء نے لکھے علماء تفسیر نے اقامت الصلاۃ دا مطلب کیا ہے سمجھ آئی او فرماندے نے نماز پڑھن دا مطلب ہے کہ جدو نماز دا ٹائم ہو جاوے نا بانگ ہو جاوے فجر زور اثر مغرب عشاء اگر بندہ مسافر نہیں مقیم ہے اور بالغ ہے اور اس تو بعد او دا عقل سلامت ہے فرمایا مسجد تے آ کے انہوں جماعت دے نال نماز پڑھنا واجب ہے پہلیاں سنتا بھی گھر پڑھے بعد والیاں سنتا نفل بھی گھر پڑھے بیبیاں ساریاں ہر ٹائم گھر ہی پڑھ سن بیبیاں دی مسجد گھر رہے آج کل کئی بیبیاں نو شوق چڑھیا والا جماعتاں کران دا میں کہ بی بی جے جماعتاں کرانیاں انہاں قسم خدا دی سب تو پہلی امام اس امت دی اما ختیجہ ہوے ہاتھ تلے نہ رکھ اپنے ہاتھ تلے نہ رکھ دو نبی پیا کرنا ہے دوری امام حضرت اما عائشہ ہوے تے تیسرے نمبر تے نبی پاک دی چوئی بیٹیاں ہوے یہ انہاں نے کام نہیں نہ کیتا تے بے بے مولویاں نے جھلی تھوڑا جیا توجہ ہے سدنا تو سمڑو مینو کوئی نہیں یہ تو ہے مینو پاک کیونکہ قرآن مسئلہ تے کون سدے سی جناب لیکن مسئلہ میں حق دا دے دیکھو حضرات علماء بیٹھے نے مفتیان اکرام بیٹھے نے عورت کی جماعت باہر صورت مکروہ ہے نہیں ہو سکتی اگر وہ کرا بھی لین تو علماء نے آکھیا کراہٹ پھر بھی باقی رہ گی وہ پھر پہلی صف دے وچ کھڑی ہو جاوے تو انہاں نو پہلی صف دے وچ امام بن کے اگے نہ کھلوے کیوں اگے بندہ کھلوتا ہے تو بندہ نہیں بی بی ہے بی بی ہے ہم تو مردوں کے برابر ہیں برابر دی رہو تین کیا آکھے برابر ہیں قسم خدا دی اس کائنات دی جڑی بلکہ اس کائنات سنے ساری کائنات جنت دی عورتوں دی جڑی سردار ہے سیدہ کائنات جدہ انہوں نے دعویٰ نہیں کیتا کہ میں علی تیرے نال ہے یا تیرے تو اگے ہاں تو کون ہے گلہ کرنا علی بات سمجھ آ رہی ہے آپ سارے حضرات میں انہاں مسئلے میں سمجھو میں جڑی بات عرض کردا پیا اے نماز پڑھن دا مطلب ہے پڑھن دا مطلب ہے اذان ہو گئی ہے مسجد تے آ کے نماز پڑھ تے قائم کرنا دا کی مطلب ہے ہن نہیں میں تانوں آکھنا بولو کئی بندے اجے بھی منہ گٹی بیٹھے نے مرضی ہے تہاڈی کہنا نہیں مسئلہ سنیا ہے قائم کرنا دا مطلب توجہ میرے ال قریبی سنیا ہلو ادھر میرے ال دیکھو قائم کرنا دا مطلب اے وے جے نماز مسجد تے پڑھ لئیے نا تے باہر نکل کے انہوں بچا بھی صحیح تے پچا بھی صحیح مسیح تو باہر نکل کے نہ تو کسی دی جتی چکڑی ہیں ہوں نہ بولی ہوں ہنس دے پیر بھی یار گل تو ٹھیک ہے
باہر نکل کے کسی نے گال نہیں کرنی, باہر نکلنا قتل و غارت نہیں کرنی, نماز پڑھ کے باہر نکل کے کسی دن 2 نمبری نہیں کرنی, 2 نمبر سودا نہیں بیچنا. توجہ تو کرنا یار, سمجھ آمدی بھئی ہے؟ وہی مطلب ہے اقامت الصلاۃ دا. یہ دا مطلب ہے نماز پڑھ بھی صحیح تو جڑی پڑھ لئی ہے انہوں بچا بھی صحیح, اور دھوکے نہ دے باہر نکل کے. قائم کرنا مطلب ہے نماز بچا, یعنی یہ دا آسان مطلب ہور کر دے ماں. نماز پڑھ کے جدو مسجد جو باہر نکلے نا, جدو نمازی بن جائیں وہ تیری طبیعت دے اتے نماز دا اثر ہونا چاہیے. گھروں میں تامی نمازی, باہروں میں تامی نمازی. تیری طبیعت دے اندر ایک ایسی نورانیت و روحانیت و برکت و شفقت ہوئے ویکھنا لا کے آئے سارا سجدیاں دا فیض ہے. مطلب اقامت الصلاۃ دا. لوکاں ڈرامہ بنایا بھی پڑھنی نہیں تے قائم پئی ہوندی ہے, پر واندا رہو وڈ کے مرنی. کیوں ساڈے تے مسلط ہو گئے ہو پتہ کہ بلائی ہو. لیکن جڑے ساڈے پیر نے حضرت بابا فرید الملت والدین والحق, گن شکر دا راجا, ولیاں دا مہاراجا, چشتیاں دا شہنشاہ, سمجھ آئیے. حضرت بابا فرید پاک دی ہسٹری چوک کے ویکھو, جدو آخری وقت ہے عشاء دا ٹائم سی, آپ نے عشاء دی نماز پڑھی, پڑھ دیں آپ دے اتے کیفیت تاری ہوئی, انہوں عالم وجد کہہ لو. آپ نے جدو نماز پڑھ کے سلام پھیریا نا تو کیفیت ہٹی, فرمایا میں نماز پڑھی ہے جی آپ پڑھی, فرما میں نو چیتا کوئی نہیں, میں دوبارہ پڑھ صدقے جاؤں صدقے. میں معذرت کے ساتھ جان کی امان پاؤں, بہت اعلیٰ قسم دے چشتی لوگ بھی موجود ہیں, پر آج کل تک کہیں ڈھول ڈھمک کا کوٹ کٹائیا شروع کی تو ہے بھئی یہ قوالیاں شوالیاں ہو گئے تھا. چشتیاں چشتیاں خاندان دے وچ نماز بھی با جماعت تکبیر اولا دے نال پڑھن دا آڈر ہے بھائیا. ہوں نہ بولیا, ہوں سارے چشتی چپ ہو گئے. ایو تے رولا جناب چشتیاں دے وچ حضرت بابا صاحب تو کوئی نہیں پتا کتنے بڑے فاضل عالمان رولے نے نا. اصل صرف کرامتا دسیاں, انہاں دی تعلیمات اور انہاں دے اصل جو کردار سی انہوں دسیا ہی کوئی نہیں اسی. حضرت بابا صاحب رحمت اللہ علیہ دوبارہ پھر نماز پڑھی, پھر آپ تے کیفیت تاری ہوئی. فرمایا میں نماز پڑھی ہے, انہاں کہ جی اسی پڑھی, اسی گواہ بالکل اس گل. فرمایا یار مینوں کوئی نہیں پتا, میں دوبارہ موڑ پڑھ سا. تیسری باری پھر آپ نے نماز دی نیت فرمائی, جدو سر سجدے چ رکھو کیفیت آئی تے بابا صاحب نے اپنی جان دا نظرانہ سجدے دے وچ دتا سی. سمجھ آ رہی ہے؟ بابا فرید پاک اینج گیا, اے ہوندا جے پیر, اے جے جنہاں دے ڈیوے بلدے پئے نے. گل اقامت الصلاۃ تو چلی ہے میرے بھائی, اس بات کو سمجھنے دی کوشش کر. اور پھر ویکھو کربلا دا سبق, دیکھو ادھر ویکھو. اج مینوں آندے پیغام حسین, اے سن امام پاک دا پیغام. ادھر ہے 22,000 دا لشکر, ایک روایت 30 دی بھی ہے, 40 دی بھی ہے, 90 دی بھی ہے, انہوں سیر تے کر دے 22 لالا. اور امام پاک دا جڑا مکمل قافلہ ہے, علماء نے لکھا 82 بندیاں, مرد عورتاں بچے خادم رلا کے ٹوٹل قافلہ 82 بندیاں دا سی. ایسا لگتا پتہ ہی کوئی نہیں تو جوک ہو گیا. ویسے ایک قول 140 دا بھی, ایک 240 دا بھی ہے, لیکن اگر 240 سن تے مڑ 72 شہید ہیں, باقی پورے کر جو نہیں نہ فرما رہے. چنگے بھلے بیٹھو یار, بول لو صوفی صاحب میں سیریل آئی, مینوں بھی تو پتہ لگے نا بھی تسی 5 بجے ایویں تے نہیں نہ بیٹھے رہے. بھائی یہ 82 بندے سن, مرد عورتاں بچے خادم رلا کے, 72 وچوں شہید ہو گئے. کتنے شہید ہوئے؟ لیکن پہلا سوال ہے ادھر 22,000 کیوں سن, اے 72 سن, 3 دیہڑے دے پیاسے سن. انہاں دی جنگ دی تیاری بھی کوئی, امام حسین نے جنگ دا اعلان ہی نہیں کیتا ہویا. اے تے کوفے دے بے وفاواں سدیا ہاں, جھوٹے حسینی جڑے اپنے آپ نوں آدے ہن, جھوٹے ملنگ بنے ہوئے سن. ہن نہ بولی, ہن نہ بولی. خط لکھ کے سدیا امام حسین نے آکھے اوے تو بھی خط لکھیا, تو بھی 150 بندے خط لکھیا. ہن میرے سامنے تلواراں چوک کے کھلوتے ہو, اس لیے بے شرم بن کے منہ تلے سٹ کے کھلو گے. جڑا زیادہ نعرے لاوے نا وہ سچا نہیں ہوندا, سچا وہ ہے جڑا نال کھلوتا ہوے. توجہ ہے؟ نعرے لاؤن والے تو بڑے سن, اے نعرے لاؤن والے نہیں سدیا سی. تانوں شاید اس گل دا احساس نہیں ہے. پیغام سننا, ہن جگرا کٹ کے سننا. ہاں جی, یہ جھوٹے سن جڑے اپنے آپ کو کہندے سن ہم تو ملائی ہیں, تو ملنگ ہیں, تو حسینی ہیں. آئے حسینی بننا تو کوفیاں ورگا نہ بن, حسینی بننا تو مدینے والے ورگا بن. پتہ لگے؟ ہاں ہاں, میں کہ عرض کرنا جے ٹائم دے وچ کو برکت بن پائی تھا, اس بات کو سمجھو ذرا. اگے 22,000 ہے اور ادھر 72 نے سارے شہید ہونے والے, ٹوٹل 82 بندے. اتنے زیادہ بھی کیوں لوڑ پئی ہے؟ توجہ ہے کہ کوئی نہیں ہے؟
کیوں زیادہ بندیاں دی لوڑ پئی ہے؟ یہ تو نہیں پتا. میں کہا یزیدیاں نو پتا سی بھی یہ سارے محمدی شیر ہیں تے شیراں نو ولن واسطے کتے زیادہ چاہیے ہوندے نا. نہیں توجہ فرمائی آپ حضرات نے. شیراں نو ولن واسطے کتے زیادہ چاہیے، اس واسطے انہاں اتنا زیادہ اہتمام کیتا. ہاں سمجھ آ گئی ہے پہلی بات. دوسری بات میں ذمہ داری دے نال کہہ رہا ہاں، جڑے کو 2 4 جماعتاں پڑھ جاندے ہو نا تو مڑ تواڈے ذہن بدل جاندے ہیں. الا یہ کہ جنوں اللہ بچائے، کامل مرشد ہوے، کامل دا عالم ہوے. سمجھ آئی؟ ماں پیو مسلک دا درد رکھنو پر ورنہ سارے فارغ ہو جاندے نہیں اکثر. دھیان کرو سارے حضرات، سڑے تو آخری بندیاں تک دھیان دے نال سنیا ہے گل. میں تانوں ثابت کرنا، اور اگر گل نہ ثابت ہوے میں آخری سامت ذمہ دار میں معافی منگساں تواڈے کولوں. تے جے گل سچی ہوے تے میری گل دا جواب دینا ہی. 22,000 دا لشکر الگ اذان دیندا سی، الگ جماعت کراندا سی. امام حسین دے 82 بندیاں دا قافلہ الگ اذان دیندا سی، الگ جماعت کراندا سی. آج جڑے آدھے چھوٹے موٹے اختلاف ہوتا ہے، ہمارا کلمہ ایک ہے، اللہ ایک ہے، قرآن ایک ہے، نبی ایک ہے، تے کوئی نہیں چھڈو پرے تے مولویاں دے رولے ہوندے نے تے ایک پیچھے نماز پڑھ. چپ بکواس بند کر اپنی. تینوں کیا آکھیا اے حسین دا پیغام ہے. ہاتھ بھی تھلے نہیں دیکھنے، میں ہاتھ بھی تھلے نہیں دیکھنے. اے میرا چان حسین دا پیغام ہے. آپ نے دسیا وہ جدو امام بنانا ہے تو یزیدی ساڈا امام نہیں بن سکتا. میرے پیر بھائی گوڑے چھٹو ہے تساں جی میں سمندری دی لاری دے انتظار کر سیدھے ہو کے باؤ بندے بن کے باؤ سیدھو. آپ نو کہہ رہے ہیں میں امانتاں جی سامنے آ کے بہراں دیاں سب تھڑکر دے رہے تساں کو زیادہ چیشتی نہیں اسی توڑے تو بات چیشتی ہیں. میں قادری ہاں لیکن اسے چشتی المزاج بندے ہیں. اے مسئلہ سن یار، میرے مسئلے کمزوریت گل کر. ہجرا اے دیکھو نا مرزا پلمبر او دے یتیم العلم یزید الفکر خبیث النسل والعسل والعقل. لے او دے سارے طرح دے جواب اسی ہکو پھوک چکڑ کے ماریا. چل اور ایچے آ بھی آج کل ہوندا ہے فلان جگہ تے نا سعودی عربی چ ایک امام ہوندا پیا رش بڑا لگنا ہے، رش والے پاسے چلا چپ چپ. امام حسین نے دسیا ہے گل رش تے نہیں مکدی، گل حق تے مکدی ہے. گل رش تے نہیں مکدی، گل حق تے مکدی ہے. کلمہ تے ہوا میں ثابت کرا، میں علماء بیٹھے نے، میں غلط ہے میں انہیں ٹوکا جے صحیح ہے. انہاں دی خاموشی یہ صحت دی علامت ہے. سنو جڑی میں بات عرض کردا پیا، اذان یزیدی لشکر بھی دیندا ہے، اذان حسینی لشکر بھی دیندا ہے. تکبیر ادھر بھی ہے، تکبیر ادھر بھی ہے، نماز ادھر بھی ہے، نماز ادھر بھی ہے، قیام ادھر بھی ہے، ادھر بھی ہے، قرات بھی ہے، رکوع بھی ہے، سجدہ بھی ہے. ہونا قرآن دی آیت سمجھو میرا چن. اللہ نے فرمایا میں صبر والیاں دے نال ہاں. اگر اللہ کہے نا میں نمازیاں دے نال ہاں تو یزیدی آج آیت پڑھانا اللہ ادھر بھی ہے ادھر بھی ہے. فرمایا چپ نمازاں یزیدیاں کولو ہیں پر صبر حسین دے کول ہے. اور اللہ کی حمایت و مدد و نصرت بھی حسین کے ساتھ ہے. کیوں بھائی کو گل سمجھ آئی کہ کوئی نہیں آئی؟ اس آیت نے تو واقعہ کربلا دا سارا فیصلہ کر کے رکھ دیتا ہے. اور دوسری بات اگر نمازاں پڑھ دے سن نا تو انہاں دے کول صبر کوئی نہیں سی تو میں پہلو تانوں دسیا نمازی ہوے تے صبر والا نہ ہوے تو کیڑی شے دا نمازی ہے. نہ بولیا کدے کو سننا نہ لوے. یہ یاد رکھ لو علم عبادت حسن اے بندے اور پیسہ اے بندے دے اندر تکبر پیدا کر دیں. اے 4 وجوہات صوفیاء نے لکھیاں. ہاں یہ 4 چیزاں علم عبادت حسن اور پیسہ یہ بندے دے اندر تکبر پیدا کر دیں. تکبر اس نہ آمیں لیکن جدو حق دی گل آوے تو ڈٹ کے بولے تینوں کو متکبر سمجھے وہ مڑو چبل ہے. تینوں چاہیے حق واسطے ڈٹ کے گل کر، تیری گل دے اندر جھول نہ ہوئے، کمزوری نہ ہوئے، بلکہ جو میں پنجابی چاہتے ہیں سینے تے چڑھ کے بول. پتہ لگے اصل مسلک دی گل کیا ہے اور حقیقت کیا ہے میرے بھائی. تو امام علی مقام امام حسین رضی اللہ عنہ آپ نے 2 مسئلے حل کر دیتے. کیڑے کیڑے بلا توجہ ہے؟ پہلی گل ہے کہ نکے موٹے اختلاف چھڈو پرے سارے ایک دے وچ پڑھو. امام نے فرمایا اساں تا پورا شجرہ چیک کران گے دا. اے دیکھو مینوں ایک بندہ کہندا حضور یہ گل ٹھیک ہے پر نہ کوئی لاجیکلی بات بتا دیں تاکہ ہمیں سمجھ آ جائے. میں کہ سن آپ تو کہنے پیچھے سی امام دے. اکھے ہاں
میں کہ میں اس واسطے ہر امام دے پیچھے نہیں پڑھتا، پہلو میں امام نو پوچھنا بھی تو کدے پیچھے ہے؟ حضور کیا مطلب؟ میں کہ ہنے دسے نا، میں کہ میں تے اس امام دے پیچھے، میں انہوں پوچھ رہا امام صاحب تو کدے پیچھے؟ آیا کہ